تے رہ کے زندگی گزار بندہ حج بھی کر غور کرے حج بھی کیتے عمرے بھی کیتے صدقہ خیرات بھی کرتا رہے نمازاں بھی پڑھتا رہے دکھلاوا بھی نہیں سی اللہ دی رضا واسطے کرتا رہے زکاتاں بھی دیندا رہے جتھے بھی ضرورت سی اوتھے کوئی انہیں عبادت نہیں چھڈی کوئی کسر نہیں چھڈی عبادت کرتا رہا لیکن نال شرک کرتا رہا توحید تے زندگی نہیں گزاری اللہ ساری عبادتیں دے منہ تے مار دے حج بھی گئے عمرے بھی گئے زکاتاں بھی گئیاں نمازاں بھی گئیاں صدقات بھی گئے خیرات بھی گئے سب کچھ گیا کیوں انہیں شرک نہیں چھڑیا غیر اللہ نو سجدے غیر اللہ دے نام تے نظر و نیاز غیر اللہ دے نام تے سب کچھ نہ میرے بھائیو رب دا قرآن پڑھو نا ترجمے دے نال